رب بيجيو يا نايار رازي عاشق دار ديوانے نے محبوب کی راضی کرن کے خاطر بڑے ہیرے چارے کیتے لیکن انا کے کسے رنگ وچ او یا نایار رازی او کیتے جتن پتیرے صاحب کیسے جناب میرے مامو مختار ادری صاحب کیسے جناب شفاعت پٹی صاحب اور میرے برادر شباب ادری صاحب کیسے نان نان دوستاں شہنی ادری دواساں تو چند شیر دوستاں دی پیش نظر دیوانے لکھیا ہے اگیا آتش محبوباں دی سختاں دی او دکھی دلا ستم گار
ربا غريب ودي كرم كل اغدار